چیف جسٹس آف پاکستان میاں ثاقب نثار دی سربراہی وچ سپریم کورٹ دے لارجسٹ بینچ نے سانحہ ماڈل ٹاؤن دی دوبارہ تحقیقات لئی نویں JIT بنان دی پاکستان عوامی تحریک دی درخواست اتے سماعت کیتی، جیہدے وچ پنجاب حکومت ولوں ایڈووکیٹ جنرل پنجاب نے پیش ہو کے آکھیا کہ حکومت پنجاب ایس سانحے دی شفاف تحقیقات واسطے JIT بنانا چاہندی اے۔ دوران سماعت عوامی تحریک دے سربراہ طاہر القادری ہوری بذات خود عدالت وچ پیش ہوئے تے خود دلائل دیندیاں ہویاں اوہناں نے آکھیا کہ سانحہ ماڈل ٹاؤن دا مقدمہ درج نہ ہون تے اسلام آباد دھرنا دتا۔ طاہر القادری نے سابق حکومت ولوں بنائی گئی JIT report تے عدم اطمینان دا اظہار کردیاں ہویاں آکھیا کہ پچھلی JIT وچ کسے مظلوم دا بیان ریکارڈ نہیں کیتا گیا۔ ایس تفتیش نوں تفتیش نہیں آکھیا جا سکدا۔ طاہر القادری دلائل دیندیاں دیندیاں آبدیدہ ہو کے کہن لگے کہ اوہ کوئی فلسطینی تے نہیں سن جنہاں اتے اسرائیلی فوج دی طرح گولیاں چلائیاں گئیاں۔ نواز شریف دے وکیل نے عدالت وچ آکھیا کہ عوامی تحریک JIT وچ پیش ہی نہیں ہوئی، جیہدے جواب وچ طاہر القادری ہوراں نے آکھیا کہ ساڈے کارکناں دیاں گرفتاریاں ہو رہیاں سن، JIT اگے کیویں پیش ہوندے؟ نالے اسی تے بار بار آکھیا سی کہ وزیر اعلیٰ تے وزیر اعظم ساڈے ملزم نیں۔ کیا کوئی DSP وزیر اعلیٰ تے وزیر اعظم دے خلاف تفتیش کر سکدا اے؟ بحث سنن توں بعد عدالت نے درخواست ایہہ کہہ کے نمٹا دتی کہ پنجاب حکومت نویں JIT بنان لئی راضی اے، لہٰذا نویں JIT سارے واقعے دی ازسر نو تحقیق کرے گی۔ ہن جدوں شہباز شریف وزیر اعلیٰ پنجاب وی نہیں تے وفاقی حکومت وی نون لیگ دے ہتھوں نکل چکی اے، تے ایہناں حالاتاں دے وچ بنن والی JIT جیہڑی رپورٹ بنائے گی، اوہدے وچ سارے حقائق سامنے آن دا قوی امکان اے۔ دوجے پاسے پاکستان عوامی تحریک دے کارکناں دا آکھنا اے کہ جے پوری طرح انصاف ہویا تے فیر شریف خاندان سانحہ ماڈل ٹاؤن وچ بری طرح پھس سکدا اے۔